اوس توں بعد جدوں راء میر ہویا نا بڈھا، جی۔ بڈھیاں ہویاں ہویاں اوس مڑ بھتریے سدے۔ ترائے پتر راء میر دے مر گئے ہوئے آن تے ہک ابول آ۔ سرداری ہوندی اے جیہڑا ہر پاسیوں بندہ ٹھڈا وی ہووے، مٹھا وی ہووے، نرا لڑائی تے لڑن والا نہ ہووے۔ جی، جی۔ اوس ویلے اوس نوں سہلوں منجھ دا اوہنوں نا پتر بھتریاں چ چنگا لگا تے پتر نالوں وی۔ اوس پگ بدھی چا سہلوں منجھ دے نال، آپ دے ہتھاں نال۔ اوہندے کول نہ کسے منگی اے، نہ کسے دی جرات آئی۔ ویلا جو آ گیا، آ گیا۔ اپنے ہتھ دتی جاواں۔ دتی جاواں۔ پچھے لڑائی نہ پئی وتے۔ جی، اگے وی پگ ایویں سلسلہ اگے دا ہی ایویں چلدا۔ بندے انصاف نال دیندے آن۔ ہاں۔ جیہڑا سرداری لائق ہوندا، اوہنوں دیندے آن۔ جدوں آیا نا سہلوں منجھ دے تے ٹائم، دوبارہ سہلوں منجھ دا، اوس دعویٰ کیتا مڑ کاٹھیاں تے۔ اگے چپ رہی۔ لامے جو لڑائیاں پوندیاں رہی۔ باپ جیندا رہیا۔ اتاں تو کو ایہہ نہیں علم جو جیندا آ یا مر گیا۔ میر ہوری جو مر گئے آن، اوہ وی شاید مر گیا ہوسی۔ ایہدے جیہڑا لکھیا ہویا کتاب وچ، باپ پہلے مویا، میر پچھے مویا۔ اچھا، جدوں اوہ وی اک سوال تہانوں کرساں، اوہدے وچ اک ہور رولا وی ہے۔ اچھا۔ اوہ اگاں جا کڈھدے آں۔ اچھا، جس ٹائم نا مڑ رایا نا سہلوں منجھ دے تے پگ، سہلوں منجھ دا پتریر چھ ست جنے۔ اوہناں پیواں دی اولاد او۔ ہک ہک لے کے چوکھے بندے نہیں گئے۔ اوہ جا پئے۔ جس جا پئے نا اصل ویر آ اوہناں دا جیہڑے ایہناں چکبندیاں والے۔ ایہہ غریب کے کاٹھیے سدیندے آ۔ اوتھے بندہ نہیں جھلیا۔ جدوں بندہ نہیں جھلیا، اوتھے ہکو بندہ ہا، امیر ناں کاٹھیا، غریب کیاں چوں۔ اوہنوں ایہناں مار چھڈیا۔ دوئیاں بقایا عورتاں ہی آن۔ ایہناں مڑ نا اوہناں دا مال مار لیا۔ ایہناں اوہناں نوں آکھیا جو اسی جے منگروں کوئی آوے نا، اسی اس راہ تے جانا، تے اوہناں نوں آکھیا اج ساڈے منگر آوے۔ ٹھیک ہے۔ اوہناں دا دل مال مارن دا اس توں آ کہ بندہ تے ہکو جھلیا، مار چھڈیا، ایہہ ساڈا پیچھا کرسن تے اسی راہ لڑساں۔ اوہ منگروں کوئی بندہ آیا گیا ہی کوئی نہ۔ تے اس توں پہلے نا، جس ٹائم ایہہ اودوں کسارا جھل کے آیا ہن نا، اوہ پیر دی دعا نال، اوس ویلے ایہناں نوں دیر اس وجہ توں پئی رہی۔ ایہہ گویڑ کرین جو فقیر وی ہے بندہ ڈاڈھا۔ مجھے سے گھٹ آوے پتہ اسے لگدا۔ تے ایہہ اتنے بندے کاٹھیاں مارے وی نہیں۔ جیہڑے ایہہ آن نا راء میر ہوری، ایہہ جی گئے آن اصل ارادے اس نال جو جویں کیتی آئی نا راء راموں، جو اساں شے راہن نہیں دینی۔ ایہہ چگتیاں دی پولیس نوں نال ونگار کے لے گئے ہویا۔ دو بندے گئے آن ونگارے، اگاں توں اوہناں نوں اوہ فقیر دا اکھ ہونا، اوہناں نوں سیان ہی کائی نہ جی ساڈے نال دے کیہڑے ہن، اودوں کیہڑے ہن، وڈا وڈا اوہناں باہلا کیتا۔ ایہناں مڑ گویڑ کردے رہے اسے سوانج دے وچ۔ جیہڑے آن وچ احمق بندے، اوہ صلاح دیون جو محمد پناہ نوں مار چھڈیے۔ تے جیہڑے مڑ آپ اوہ سیانے بندے آن، اوہ آکھن جو اگے اوہدے منہ چوں نکلی آئی تے جے اس فقیر نوں ماریے تے مڑ تے رب سارا ہی اوہدے ہو جاسی۔ جی، جی گل۔ آپ ایہہ کریے جو اوہنوں ترلا لویے۔ جو سانوں دعا نہیں نا توں دینا تے مڑ بعد دعا وی نہ دے۔ ٹھیک۔ اساں لڑنا۔ گل اصل حقیقت اتنی۔